یہ بجد آیا ابو بکر تے ابو بکر پتہ ہے دیکھو تو میری نیانی نگی تھی نا نیانی نگی تھی حضور میری نیانی گھندے پن عثمان یہ آکھیا نبی فرمایا کہ عمر دی بیٹی میں گھنسا تو میری بیٹی تو گھن دیکھ تو قبول نہ کیتے میرا نصیب چنگا تھیا نا خوشی گل پیا کرے ابو بکر چپ ایک گل کر کرتے چپ کیتے فرمایا عمر ناراض نہ تھی میں چپ کیوں کیتے ہندی وجہ تا پوچھ میں جو چپ کیتے ہندی وجہ کیا ہے راز کیا ہے راز اے عمرہ میں سمجھدا پیا ہم تیری بیٹی کو حضور شاہ دے پین میں کو حضور دی محبت ہے حضور دی محبت پھر فنایت ہے حضور دی طبیعت دا میں کو پتہ لگے میں سمجھ گئی دے حضور تیری بیٹی دی طرف ارادہ کریں دے جہیں عورت دے طرف میرے محبوب دا ارادہ ہوئے اتھا ابو بکر کچھ ارادہ نہیں کر سکدا اس گال ہی ہوئے میں تیری بیٹی کو پسند کریں دا ہم تیری بیٹی بہترین ہے میں اے ارادہ نہیں جو نہ گھنا خرابی ہے لیکن اے سمجھدا پیا ہم جو تیری بیٹی دے طرف میرے محبوب دا ارادہ ہے ارادے کیتے میں چپ کیتے اندے کیتے میں نہ ہاں کیتے نہ کیتے سوچیں دا ہم اگر محبوب شادی کیتے الحمدللہ اگر بالفرد نہ کیتے تو پچھے میں تے کو آکھ دا اے صحابہ کرام دی محبت حدیث بخاری دے اندر ہے عجب تو ہے علماء پڑھتے ہیں بڑے بڑے محدثین پڑھ دیں زندگی علم حدیث بھی گزری ہے میں تو آگو ہی مجلس دے اندر عجیب و غریب باریک چیزاں بھی سنیں دا پیا اللہ والے دی صحبت انہاں دی ایک مجلس قیمتی ہے ایک مجلس تے کیتے درس سے زندگی ہے ان دی مجلس بحثیدہ صحابہ دی زندگی سن سی حضور تے انبیاء دی زندگی سن سی قرآن و سنت سن سی تیری زندگی بن رہی سی اہل علم دی صحبت کرنے دوری اندر بجے دیکھو کیا پتا اللہ عز و جل اساکم اپنے محبوب دی محبت دے وے آمین حضور صلی اللہ علیہ وسلم دا ادب دے وے حضور دا اکرام دے وے با ادب با نصیب بے ادب بے نصیب ابو بکر دا درجہ بلند تھے حضور دی محبت عزت ادب کیتے قیامت اولیاء آفسن جڑا اپنے پیر نال سچی محبت کرے سی ادب کرے سی خدمت کرے سی اللہ ان دا مقام بلند کرے سی بے نیکیاں اپنی جاتے الحمدللہ سب نیکیاں دا سردار اپنے پیر نال وفائی ہے اپنے پیر دی محبت وچ صداقت ہے اپنے پیر دی خدمت وچ استقامت ہے جتنا اپنے پیر نال سچا ہی اتنا سمجھ تو نبی نال سچا ہی جتنا نبی نال سچا ہے اتنا سمجھ اپنے رب نال سچا ہی سبحان اللہ اللہ عز و جل جناب رضا حسن خان دی خدمت قبول کرے دی محبت دی دعوت قبول فرماوے ماشاءاللہ اللہ والے دی صحبت بچائی اللہ تعالیٰ کو مسجد دیتے اللہ کو دکان دیتے اپنا حلال روز بھی کمیں دا پہ نماز پڑھیں دا پہ آخر زمانے اساں ہیں کمزور اساں ہیں زیب جتنا دین دی خدمت کریں دا پہ الحمدللہ اللہ انہاں دے ابا جان کو مغفرت فرمائے کو جنت نصیب فرمائے نیک آدمی نے بیچارے لاٹھی نمازی سبحان اللہ انہاں دے بھیران میں جڑا عام دا بیچارے چہرہ لکھیں دے اللہ تعالیٰ انہاں کو بھی نمازی بناوے نماز استقامت دے انہاں دے بچے دے تو رحمت کرے رب اپنے خزانے میں جو سارے بھیراویں کو پیار دے چھوٹی چھوٹی گالیاں کو دل رکھ ایک جات نے آخر انسان ٹھک ٹھک ضرور تھی سی انسان ایسا فرشتے تو نہیں ایسا نبی تو نہیں ایسا ہیں بندے غلام انسان تھوڑے ٹھک ٹھک بھلا دیو معاف کرو بل گلے پاؤ بس دل کنے کڈھو ایک میں پیار کرے سو قرار پہ سو جنت دا بہار پہ سو پنج وقت نماز پابندی نال پڑھو فرض دا وقت آوے فرض ضرور ادا کرو اپنا حلال روزی وچ محنت کرو عبادت ہے اپنے بیوی بچے دے حقوق دا خیال رکھو بچے کو خوش رکھو چھوٹی گال تے ناراض نہ تھو ناراضگی تھی بھلا درگزر کرو معاف کرو اپنے بچے دے رحمت شفقت کرو کامل پیر دی بیعت کر کامل پیر دی بیعت لازم سمجھ پیر دی دعا ان دی نسبت نال تے کو رحمت برکت مل ویسی رسمی پیر کنے بچ ڈنی پیر کنے بچ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین یا اللہ ساری مجلس قبول فرما پروگرام قبول فرما چند کلمات قبول فرما خیرات قبول فرما دوست دا